ابو بکر صدیق سب نال زیادہ میرے نبی دی محبت وچ تکلیفاں برداشت کرن والے یار غار نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے نال نال جڑا سب تو سونا اے سونا نبی میرا جڑا سب تو سونا او سونا نبی میرا جندہ چنوے کھڑانا جندہ چنوے کھڑانا او سونا سوی اپنے نبی دا ملا سجا کے کی کہہ رہے ہیں جیڑا سب تو ہی سونا ہے او سونا نبی ساڈا جیڑا عرشاں دا پرونا ہے او سونا نبی میں